تاجدار کہندا تھی انہیں سوال کہندا ما کنت تقول فی هذا الرجل جلے تو چہرہ نبی جانا بنا کے ویسے آئے آئے لکھاں عیب سارے اندر ہون چلو نبی جی صورت بنا کے ون سونے دی یہ سنتی چہرے تے سجا کے ون یہ دی بڑی اہمیت ہے حضور فرمایا اکثر میرے غلام میں محمد دی سنت دی وجہ کریں جنت دی وجہ یا میں محمد دے نا دی نسبت دی وجہ کریں جنت یاد رکھنا نہ تسا رانے نہ میں رانے آخر دنیا چھوڑنی ہے یاد رکھنا ایک میلے دنیا دے لگ دے راہ سن بہارا ہو سن اسانا ہو سن اے وقت چہرے بدل داراسی ہزارا ہو سن اسانا ہو سن جڑاوی ہجرت دی رت سول سی مکین اپنا مکان بدل سن مکین ہو سن مکان ہو سن دیوارہ ہو سن آسانہ ہو سن بڑا قیمتی شعر ہے جلدی تختی دے لکھن والا اللہ اکبر اے عیسیٰ ای شہر تیدے داران کاوی عیسیٰ دے سانگے بہان رہ سن ای شہر تیدے داران کاوی عیسیٰ دے سانگے بہان رہ سن جنا جو کونجیندہ شور ہو سی قطارہ ہو سن آسانہ ہو سن عمل جا فصلات پکڑا رہ سن فصلتا جیسن نصیب والے اے لوگ جھارا اڑے دے راسن اے جھارا ہو سن آسانہ ہو سن پوری تقریر دا نچوڑ شیر پیار کرے ہونا جڑا تو شہر خاموشہ سے تے سوز عبرت دے کلمے پڑھ سے ای بوئیں دے سینے پہ ساڑے نہ جا مزارہ ہو سن آسانہ ہو سن سلامت رہو میں عرض کر رہی ہوں پتر مر اماں جتی سمیت منہ دیتے پیر رگڑی کرایہ دار سڑ کے کلی میت چوائیے قبرستان کھل گئی بدل کو ڈے کی رات دے ویلے اندھارے قبر دفن کی تیسی جرے سارے لنگ گئے کلی ماں بیٹھی قبر نال ہائے ہائے جڑی ماں دیکھ کے جی رہی ماں اولاد کو دیکھ کے جی رہی ماں ولی کی میں ہو سی ہائے ہائے جڑی ماں دیکھ کے جی دیئے کرہ نہیں بھی سوچا جڑی ماں دیکھ کے جی دیئے شالا خیر ہوئی جت پیر ہوئی اتھائی خیر ہوئی شالا جیندہ رہے ہیں کوئی ڈر نہیں میرے نندے ایک شالا تو جیندہ رہے کوئی ڈر نہیں میں بکھی بیٹھی رہا شالا تیرے بار رجے ہوں شالا تو بکھا نہ تھی میں شالا تے کو تکلیف نہ تھی میں شالا تو ڈکھا نہ تھی میں شالا تے کو کنڈا ہی نہ چپے ماں کس رنگ نال بیٹھے قبر تے کلی ادھی رات ویلے اندھارے دے اندر روندی آدھی اللہ تو جانی جانے اللہ میں بھی جان دیا میرا پتر گناہ گارا تیری بارگاہ اندر التجا کرنیا اللہ میں راضیاں تو ہی راضی تھی ون اللہ اکبر غیب تو ندائیے او پتر واسطے ادھی رات ویلے رومن والی دعا منگن والی ون پتر کو خبر دیتی ون قبر تی آکھی ون جب تو راضی تھائی ویندی ہے میں رب بھی راضی میں رب بھی تیرے ہوتے راضیاں اللہ اکبر تو غلامان مصطفیٰ میں عرض کر رہی ہم شالا یہ جڑا رب ایڈا کریم ہے جو 70 ماہ کنے ود کے پیار کریں دے
وہ رب فرمیندے بھیجیں میرے نبی دے در تے لنگا این سونا دے در تے لنگا تو استغفار کر میرا سونا تیری سفارش کر رہے یہ ہو سکتے جن دے واسطے میرا نبی ہاتھ پھیلا ہی بیٹھا ہوئے تو میں خالی بلا دے ہو ہی نہیں سکتا بس سونے کو سفارشی تو بنا چاہ سفارشی زندہ ہوندن تے میلاد زندہ دا ہوندن تو زندہ ہے واللہ تو زندہ ہے واللہ میری چشم عالم سے چھپ جانے والے راضی بیٹھے اللہ تورت راضی ہوئے رب دا رسول راضی ہوئے ان آخر تے میرے نال میرے لخت جگر نور نظر میرے خادم رفیق سفر قاری مطیر الرحمن سے بریزوی بیٹھا مضمون مکہ بیٹھا چلو بچہ میرا آئے منیر بات کرے سبحان اللہ میل کھن فاصلہ ہے نا چلو انہوں نے فرمائش پتہ نہیں سچیندہ رہی اسی آکھا یا نہ آکھا سبحان اللہ چلو میں ہوتی دل جو کر رہی سبحان اللہ بس صرف مطلب پڑھساں صرف مطلب جو کہ این ٹائم جڑا ہوں وقت ہو چکے نا مصر پڑھتے ہوں حیثیت گنجائش بھی نہیں رہی سرکار دا ایڈا سونا چہرہ جنہ سراپا میں قرآن تو بیان کیا سرکار دا ایڈا حسین چہرہ بدوہا دا مکھڑا واللائل جلفا کعبہ قوسین دے ابرو ما زاغل بسر دا اکھی وما ینتق عن الحوادی زبان نون والقلم وما یسترون دے ہونٹ علم نشرہ دا سینہ ید اللہ بالے حد لا اقسم بہاد البلد دی چال ہندی ترجمانی ہے اللہ فدے مکھڑے تے نیم دا گھوگٹ اللہ فدے مکھڑے تے نیم دا گھوگٹ تینو جانن والیاں جان لیا پانا بھولے کے آنا بشری دے پانا بھولے کے آنا بشری دے تینو عاشقاں نے پہچان لیا الف دے مکھڑے تے میم دا گھونگٹ ویکھن دے وچ صورت بشری صفتاں ساریاں نور دیاں ملک سلامی آکے پڑھے عظمت ویکھ حضور دیاں عظمت ویکھ حضور دیاں رفیق ادا ایمانی کامل جنہوں نے سمجھ انسان لیا سبحان اللہ اللہ حاضری قبول دو ترائے اشعار میرا لختے گر پڑھ دے ذکر آل بیت دے جنہوں دے صدقے صحابہ دی قربانیاں تابعین نے قربانیاں ول میرے مرشد حسین دی قربانی حسین دی قربانی یاد پہلا قربانی یاد کوئی کمال ہے بھئی توڑی عقیدے دی کمال ہے جڑے ویلے سیدنا صدیق اکبر کلمہ پڑھے تے حضور دی نوکری حتیٰ کہ کافریں مارن دی کوشش کی تے صدیق مار دے اللہ اکبر جاگے دے بیٹھ امت علی پڑھنے کوئی نہ علی تے جمعے کوئی نہ بطول دی تے شادی کوئی نہیں ہوئی ایک روایت ہے بطول پاک مدینہ جمعے بھئی چے مکہ جمعے نبوت ایک سال بعد یا نبوت کا ایک سال پہلے وال میں پوچھنا چاہتا پہلے کہیں قربان علی تیان یا کہنا فران کی چوٹی تے بڑے پاک نبی کلا جھنڈا چیکن تے نال رلن والا کونا یہ صحابہ نا اللہ واسطے میں ہاتھ بدلی بیٹھا عقیدہ سونا بنا صحابہ دے قربانیاں تابعین نے قربانیاں نبی دی آل دے قربانیاں ہاں انہاں دے نقش قدم تے اللہ سب چلن دی توفیق بخشے میرا دل ہی میں پیات چکا ٹائم اتنا بچے جو مائی مضمونی پاسے آئی نہیں سکیا یہ دو تین اشعار نبی دیال دی شان دے اگے ویلا دی تن جن دی محفل ہے تو سنا ہاتھ بات بیٹھے رہے
تو صحیح ہاتھ کھولو چاہے اپنے جیب میں مرا ہے کہ نالا نیند بیٹھا ہوئے ان دی صفائی دے رزق حلال چکے حضور دے نا تے لگدا حلال ہے رزق حلال چو خدمت کرے سو واخر دعوانا ان الحمدللہ رب العالمین تو شریف آواز بلند اللهم صل على سيدنا ہاں چل دائے صدا لنگر پنج تن دے گھانے دا ونڈ دائے خدا صدقہ حسنین دے نانے دا ونڈ دائے خدا صدقہ حسنین دے نانے دا آ جاوے کوئی منگتا پنج تن دے دعائے تے آ جاوے کوئی منگتا پنج تن دے دعائے تے سو رب دی بنا دیں دے سلطان زمانے دا سو رب دی بنا دیں دے سلطان زمانے دا خیرات بھی دیں دے نے نالے کر دے دعا دے خیرات بھی دیں دے نے نالے کر دے دعا دے خالی نہ روے کاسا کسے اپنے بیگانے دا مصطفیٰ جان رحمت پہ لا